اک بندہ سونے دا جھمکا پائی ودا اے تے جھمکا ودا اپنی مرضی کریندا اے، کدی زلفاں نال، کدی گلاں تے، کدی ہوٹھاں تے۔ ہن عاشق کولوں برداشت توں کم باہر ہویا تے اوہنوں آہدا اے، تیری گلاں نال جھمکا سونے دا، خوش قسمت اے، نت کھہ لیندا اے۔ کدی زلفاں تے، کدی مکھڑے تے، جتھے دل آوس۔ تہاڈی سمجھ توں قربان۔ تھل آلیو، کیڈی میں محنت کریندا پیاں تے تساں کیڈے کنجوس ہوئے کھلے ہو۔ تیری گلاں نال جھمکا سونے دا، خوش قسمت ہے، نت کھہ لیندا اے۔ کدی زلفاں وچ، کدی مکھڑے تے، جتھے دل آوس، اتھے رہ لیندا اے۔ اور ساڈی جرات توں باہر اے دل کاوش، آئے جداں اتلے ہوٹھ تے ٹھہہ لیندا اے۔ تصویر جناب دے مکھڑے دی، اے شیشہ ہی اے جیہڑا سہہ۔ مہربانی۔ اور میرے بھرا مطیع الرحمن قریشی صاحب دا حکم آہی۔ بسم اللہ جناب ملک عبدالوحید للہ صاحب۔ انہاں دا حکم آہی جناب ملک سعید ڈرال صاحب، ملک خان بیگ گنجیرہ صاحب، واں بجرا توں انہاں دی فرمائش۔ دوہڑا بالکل نواں پیش کر رہے ہاں کہ ملاقاتاں دا پابند کر کے۔ چلو، اس توں پہلے کہ ملاقات دے کان کریندا ہاں، اکھیں نال اشارہ یاد ہے۔ ملاقات دے کان کریندا ہاں، اکھیں نال اشارہ یاد ہے۔ ساری رات گزارنی ہاسیاں وچ، میرا پیار ہکارا یاد ہے۔ سر جھولی چ رکھ کے گن سٹنا او ہک ہک تارا یاد ای۔ دھمی ہوونی کاوش پھٹ ونجنا، وت ملن دا کارا۔ اور ملاقاتاں دا پابند کر کے ترسا ترسا کے وگ وینا ایں۔ جی جی بھائی، میرے قابل عزت، قابل احترام جناب چوہدری عون کڑاہی صاحب، ملاقاتاں دا پابند کر کے ترسا ترسا کے وگ وینا ایں۔ اساں زخم گھلینے آں رو پٹ کے، توں یار ڈکھا کے وگ وینا ایں۔ اور پچھے کے حال ہوندن، تین کے دسیے۔ تھل آلیو، پچھے کے حال ہوندن، تہن کے دسیے۔ جداں توں بندہ آ کے وگ وینا ایں، جھٹ آنا ایں کاوش جھٹ دے بدلے، ہر وار روا کے وگ وینا ایں۔ مہربانی۔ اور میرے بھائی ملک عبدالوحید للہ صاحب، بھائی دانیال دانی صاحب، پنجاب پولیس، بیسٹ فرینڈ بھائی چوہدری رستم جایا صاحب، ملک آفتاب ٹوانہ صاحب۔ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ گل تے توجہ کرنی ہے، ہن تھل آلیو جاگنا ہے۔ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے ہو نہیں سکدا۔ ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے ہو نہیں سکدا۔ شعر میرے ذہن توں لہہ گیا کہ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیوں۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیوں۔ بڑیا زندگی جیون دے کان ڈھئی آہی، بن سزا گئی تے توں نہ آیوں۔ تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی تے توں نہ آیوں۔ اور ٹوانہ صاحب، بھائی ملک عبدالوحید للہ صاحب، زخم دل دے میں رو کے سینا، مار سٹے میں وت وی جینا۔ زخم دل دے میں رو کے سینا، مار سٹے میں وت وی جینا۔ اکھیں کاوش دکھ توں لال ہن، لوکی آہدن شراب پینا۔ بسم اللہ۔ اور میرے بھائی سردار یاسر علی خان آف سردار ہاشم علی خان ہال گروٹ، بھائی وجاہت شہزاد صاحب آف قائد آباد، بھائی ثقلین جوئیہ صاحب آف روڈا، انہاں دی فرمائش تے ہک بالکل نواں جیہا شعر۔ تھل آلیو، اعتبار دی آڑ اچ رہ کے دھوکا۔ للہ صاحب، اعتبار دی آڑ اچ رہ کے دھوکا، من بھاونے ڈھول چا دتا۔ من بھاونے ڈھول چا دتا۔ اس ہس کے منگیا، میں کملے جو کجھ ہئی کول چا دتا۔ تے میں خود جن اپنی صحبت دا رنگین ماحول چا دتا، اسے کاوش کھس کے شاہی میتھوں میرے ہتھ کشکول چا دتا۔ بسم اللہ۔ اسے کاوش کھس کے شاہی میتھوں میرے ہتھ، بسم اللہ سائیں، جناب دیاں محبتاں۔ اور جی بھائی تنصیر رضا خان صاحب آف بھکر، انہاں دی فرمائش۔ کیہڑا دوہڑا؟ تینوں تیرے تخت مبارک ہوون، اساں جھگیاں آلے ہی ٹھیک ہاں۔ اے مشہوریاں دی سانوں چاہ کوئی نوں، ان ڈٹھے بھالے ہی ٹھیک ہاں۔ اور تیرا ذہن رئیس، اساں غربت دے میرا یار حوالے ہی ٹھیک ہاں۔ توں آ کاوش حسن دا شاہ سدوا، اساں کوجھے کالے ہی ٹھیک ہاں۔ بھائی مطیع الرحمن قریشی صاحب، جناب دی نذر ہک بالکل نواں قطعہ پیش کر رہیا۔ توجہ کریسو ٹوانہ صاحب کہ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ بندا ہوسی۔ پھل گلاباں دے چندا ہوسی۔ بسم اللہ سائیں۔ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ بندا ہوسی۔ بھل تاں کاوش او واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ بھل تاں کاوش او واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ اور دلا آپ ذلیل ہو نہ مینوں کر۔ اے دوہڑے دی فرمائش ہے بھائی ملک خان بیگ گنجیرا صاحب، ملک سعید درحال صاحب واہ بجرا توں۔ دلا آپ ذلیل ہو نہ مینوں کر۔ بے جرم سزاواں بھوگ وی نہیں۔ پتھراں دے گھراں وچ پتھر آباد ہن، تیرا شہر وی نہیں، تیرے لوگ وی نہیں۔ اور جے روونا پے گیا اکھیاں دی، تین جومنی آندی جوگ وی نہیں۔ میری من ونج کاوش ضد نہ کر، جدا اے تیرے وس دا روگ وی نہیں۔